محمد اللہم صلی علی محمد وآل محمد بہوں کی تہمت کربل وچ نقصان علی دیاں دھیاں دا بہوں کی تہمت کربل وچ نقصان علی دیاں دھیاں دا بہوں کی تہمت کربل وچ نقصان علی دیاں دھیاں دا بہوں کی تہمت کربل وچ نقصان علی دیاں دھیاں دا بہوں کی تہمت کربل وچ کیتا تیرا زر بانال قتل کیتا تیرا زر بانال قتل قرآن علی دیاں دھیاں دا بہوں کی تہمت کربل وچ نقصان علی دیاں دھیاں دا بہوں کی تہمت کربل وچ انج کون نماز نہیں پڑھ سکدا انج کون نماز نہیں پڑھ سکدا تے جیے پڑھ گئے بہن بلا شبیر پڑی وچ تیراں تے شبیر پڑی وچ تیراں تے پڑی اٹھتے آن دی مائے ایش مار شکیر اعلان کیتا ہن چادر لانیاں سوکھیاں ہیں ایش مار شکیر اعلان کیتا ہن چادر لانیاں سوکھیاں ہیں بازو کٹوا کے جھڑ پہ آئے بازو کٹوا کے جھڑ پہ آئے نگران علی دیاں دھیاں دا بہوں کی تہمت کربل وچ نقصان علی دیاں دھیاں دا نہ ذات دی قیدن سین میری تے کو قید دی امت بنا او لکھا دی تو غازی جے ویلے تے میری سین تے غربت چھا گئی ایش مار شکیر اعلان کیتا ہن چادر لانیاں سوکھیاں ہیں ایش مار شکیر اعلان کیتا ہن چادر لانیاں سوکھیاں ہیں بازو کٹوا کے جھڑ پہ آئے بازو کٹوا کے جھڑ پہ آئے نگران علی دیاں دھیاں دا بہوں کی تہمت کربل وچ نقصان علی دیاں دھیاں دا بہوں کی تہمت کربل وچ نقصان علی دیاں دھیاں دا ایندی خاطر پا
کدی نہیں لا سکدا رحمان کدی نہیں لا سکدا احسان علی دیاں دھیاں دا بہوں کی تیوں مت کربل وچ نقصان علی دیاں دھیاں دا بہوں کی تیوں مت کربل وچ نقصان علی دیاں دھیاں دا بہوں کی تیوں دا ہو فکر زالے تیری منتا کریں دیگا خدا دا ہو فکر زالے تیری منتا کریں دیگا تیری بھی کو ادھی ہو سی میں اس مظلوم میں دیدیگا او چایا میت سجاد سکینہ دا اج لکھے کل علماء کتے بے بس ہیں نزدان دے وچ اوک بردیاں پھوکیاں ماما او سجاد غریب دی غربت دا میں کیڑا حال سنا پتا پوچھ دے پیوں دے قاتل تو وہ کتھے بہن دی قبر بنا بابے دے سکینہ تے میں بھی دنیا چھوڑ دیگا خدا دا ہو فکر زال تیری منتا کریں دیگا محمد والے محمد بلند کر